اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قیل یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم من اکرم الناس قال اتقاہم، رواہ البخاری۔ واجب الاحترام سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ رب العالمین احکم الحاکمین دی ذات نے خاص ہے، جو پوری کائنات دا اکیلا خالق مالک مشکل کشا حاجت روا ہے۔ بے شمار لا تعداد انگن درود و سلام سید الاولین والآخرین امام المتقین جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات، دنیا دے اندر ہر انسان فطری طور تے تین چیزاں دی بڑی خواہش رکھدا ہے۔ دولت مل جائے، اولاد مل جائے، اور پھر دنیا دے اندر معاشرے دے اندر عزت وقار تے شان دا حقدار بن جاواں۔ ان تین چیزاں نو پان دے واسطے لوگ اپنی سر توڑ کوشش کردے نے، دن رات نہیں ویندے، موسم دی حدت اور شدت نہیں ویندے، حتیٰ کہ حلال اور حرام دی تمیز بھی ختم کر دیتی جاندی ہے دولت جمع کرن دی خاطر۔ جائز ناجائز، حق کے باطل، سچے جھوٹے، اے سارے فرق ختم کیتے جاندے نے حصول دولت لئی، شہرت لئی، وقار لئی، عزت لئی۔ لیکن یہ بات ذہن نشی فرما لو کہ ساری دنیا بھی مل جائے تے رب دی رضا نہ ہوئے تے کوئی چیز مل سکتی نہیں مل سکتی، اور رب العالمین عطا کرنا چاہے تے ساری دنیا مخالف ہو جائے تے اس نعمت تو کوئی محروم بھی کر سکتا نہیں کر سکتا۔ ہر مسلمان دا، مومن دا اے ایمان اور عقیدہ اور نظریہ ہے۔ اور دوسرے نمبر تے اے بات ذہن نشی فرما لو کہ عزت دا مالک صرف اور صرف ایک اللہ رب العالمین دی ذات ہے۔ عزت عطا کرن والا بھی اللہ تے عزت دی حفاظت کرن والا بھی اللہ، وگرنہ تاریخ اسلام دا تسی مطالعہ کر لو،
عام انسان عام صاحب ایمان ایک طرف رکھ کے اللہ دے نبیاں دی زندگی قرآن پاک چو پڑھ لو کہ قوم نے کیڑی کیڑی گستاخی، بے ادبی، معاذ اللہ الزام، بہتان اور کی کچھ قوماں نے کہنا نہیں چاہیا، لیکن اللہ نے اپنے نبیاں دی جانا دی بھی حفاظت فرمائی ہے، انہاں دی عزت دی بھی حفاظت فرمائی ہے۔ رب العالمین نے سیدنا شعیب علیہ السلام دی قوم دیکھ لو، اصحاب الایکا او جنگل دے کول بستی مدین دے علاقے تے نبی نے انہاں نو دعوت دیتی ہے تے اگو انہاں طرح طرح دے عذر بہانے، اور کیا شعیب علیہ السلام کیا تیری نماز سانو انہاں گلاں دا ہی حکم دیندی ہے کہ ہر ویلے ساڈے پیچھے لگے رہندے ہو کہ تول پورا کرو، ماپ پورا کرو، پیسے پورے لیندے ہو تے تول کے چیز بھی پوری دو؟ ایتوں تک کہ بعض بد نصیب لوکاں نے اپنے اپنے دور دے انبیاء علیہ السلام دے قتل دے منصوبے بنائے، اور قرآن کہندہ ہے کہ بنی اسرائیلی بد نصیب لوگ جڑے نافرمان ہوئے سن، انہاں بعض انبیاء نو جٹلایا اور بعض انبیاء دا قتل کر دیتا۔ یعنی انبیاء علیہ السلام تو اچھی ہستی انسانہ چو کوئی نہیں، انہاں دی عزت وقار اور شان مخالفین نو، حاسدین نو، بد نصیب اور بد قسمت لوکاں نو ویکھنا اور گوارا کرنا نصیب نہیں ہوئے۔ اور آئیے ذرا غور فرمانا، آمنہ دلال امام کائنات جناب محمد الرسول اللہ علیہ السلام تشریف لے آئے مکہ مکرمہ دی سرزمین تے، میرے پیغمبر علیہ السلام نو کیڑی رکاوٹ دا سامنا نہیں کرنا پیا۔ کدی معاذ اللہ انہاں کیا جی دولت ہی کوئی نہیں، پیسہ ہی کوئی نہیں، اللہ نے اگر کوئی رسول بنانا سی تے کسے مالدار بندے نو بناندا۔ کدی میرے پیغمبر علیہ السلام نو دیوانہ، معاذ اللہ مجنون، جادوگر کیا گیا، طرح طرح دے الزام تے بہتان میرے پیغمبر علیہ السلام دی ذات تے لگائے گئے، لیکن آسمان تو اللہ نے قرآن نازل فرمایا اور نبی علیہ السلام نو اس بات دے اعلان فرمائے، نبی پاک دیاں تسلیاں فرمائیاں اور اصول اور قانون اللہ نے قرآن چ بیان فرمائے۔ اللہ فرماندے نے من کان یرید العزت فللہ العزت جمیعا۔ میرے پیغمبر علیہ السلام جی اعلان فرما کے کہہ دیو، جیڑا بندہ تو آڈے چو چاندہ ہے عزت مل جائے، منو شان مل جائے، منو مقام مل جائے، دنیا تے بھی کامیاب، آخرت کامیاب، قبر چ کامیاب۔ من کان یرید العزت فللہ العزت جمیعا۔ فرمایا اللہ پاک دے کولو عزتاں مل دیاں جے، عزتاں عطا کرن والا میرا اللہ جے، عزتاں دا محافظ بھی میرا اللہ جے، عزتاں دا رکھوالا بھی میرا اللہ جے۔ بڑے بڑے بد نصیب، بڑیاں بڑیاں لمبیاں زباناں والے، بڑے بڑے الزام تے بہتان لگانے والے اللہ دے نبیاں دے دور وچ بھی رہے نے، ادوں بھی تباہ و برباد نے، اج بھی تباہ و برباد نے۔ لوگو عزتاں دا مالک بھی اللہ ہے، عزتاں عطا
عطا کرن والا بھی اللہ ہے۔ میرے پیغمبر علیہ السلام نو کتے ساحر کیا جا رہے ہیں، کتے معاذ اللہ دیوانہ کیا جا رہے ہیں، کتے مجنون کیا جا رہے ہیں، کتے میرے پیغمبر دے رستے دے اندر کانٹے بچھائے جا رہے ہیں۔ میرے پیغمبر علیہ السلام دے نام جسم مبارک دے نماز دی حالت دے اندر، سجدے دی حالت دے اندر اونٹ دی وزنی تے بھاری اجری رکھ دیتی گئی ہے۔ کتے میرے پیغمبر علیہ السلام دے گلے مبارک دے اندر کپڑا چڑھا کے وال چڑھائے گئے نے، پیغمبر علیہ السلام دے پتھر برسائے گئے نے، لیکن آسمان تو وہی آ گئی ہے، آسمان تو رب دا قانون آ گیا ہے، پیغمبر دے سینے تے قرآن آ گیا ہے۔ وَلَا يَحْزُنْكَ قَوْلُهُمْ إِنَّ الْعِزَّةَ لِلَّهِ جَمِيعًا۔ میرے پیغمبر علیہ السلام جی انہاں دیاں گلاں دی ٹینشن نہیں لینی، انہاں دیاں گلاں دل تے نہیں لانیاں، اے کافرہ مخالفت کرنی ہے، انہاں نو حق دی گل کدو گوار ہے، انہاں نو توحید دی گل کدو گوار ہے۔ اوے قدم قدم تے بتاں دے پجاری، اور اج ویکھ لو قدم قدم تے قبراں دے پجاری، قدم قدم تے درباراں مزاراں دے پجاری۔ کسے مواحد نو شان مل جائے، توحید پرست نو اللہ عزت عطا کر دوے، اینا مشرکہ بے ایمانہ نو اودوں بھی اللہ والیاں دیاں عزتاں گوارا نہیں، اینا مشرکہ تے بے ایمانہ نو قبر پرستہ نو تے مٹیاں تے جکن تے بابیاں دے سامنے اپنیاں عزتاں پامال کرن والیاں نو، غیر اللہ نو سجدے کرن والیاں نو اج بھی عزتاں گوارا نہیں۔ وَلَا يَحْزُنْكَ قَوْلُهُمْ إِنَّ الْعِزَّةَ لِلَّهِ جَمِيعًا۔ میرے پیغمبر تے وہی آ گئی ہے، اے میرے سونے پیغمبر علیہ السلام جی اینا دیاں گلاں تے کان نہیں تھرنے، اینا منافقاں ظالماں کافراں دیاں گلاں دی وجہ تو توحید دیاں دعوتاں نہیں چھڑنیاں، حق دا اعلان نہیں چھڑ دینا، قرآن دیاں دعوتاں نہیں چھڑنیاں، دین دا پیغام نہیں چھڑ دینا۔ میرے پیغمبر علیہ السلام جی اینا دی بد قسمتی تے بد نصیبی ہے، اے بد زبانیاں بھی کر دینے، الزام تو آڈے تے بھی لان دینے، سونے ہو لیکن گل لے وے عزتاں دا مالک میں اللہ ماں، عزتاں عطا کرن والا میں رابا، تسی اللہ دے دین دی گل کر دیاں جانا ہے۔ میں سیرت دیاں کتاباں جو پڑھے آئے این مکہ پاک دا چوکے میرے پیغمبر علیہ السلام جا رہے ہیں، اللہ دے نبی اعلان پہ کر دینے، یا ایوہ الناس قولوا لا الہ الا اللہ۔ اے مکے والیو لات کچھ نہیں جے کردہ، عزا کچھ نہیں جے کردہ، منات کچھ نہیں جے کردہ، ابل کچھ نہیں جے کردہ، 360 بت تو آڈے اتاں دے بنائے تے سجائے نے، انہاں نو متھے پہ ٹیک دیو، لا الہ الا اللہ، اللہ دے علاوہ حاجت روا بھی کوئی نہیں، اللہ دے علاوہ مشکل کشا بھی کوئی نہیں، اور لوگوں اس ممبر دی دعوت بھی اے وے، لا الہ الا اللہ، نہیں کسے نو گل وارا کھاندی تے نہ کھائے، رکاوٹا پاندے تے پاندا جائے، حسد کردے تے حسد کردہ جائے، شر پھیلاندے تے پھیلاندہ جائے، جب تک جسم میں جان ہے اے دعوت روے گی، لا الہ الا اللہ، مشکل کشا بھی اللہ، حاجت روا بھی اللہ، اولاداں عطا کرن والا بھی اللہ، عزتاں عطا کرن والا بھی اللہ، دولتاں دین والا بھی اللہ، بارشاں برسان والا بھی اللہ، دولتاں دے کے کھون والا بھی اللہ، صحت دا مالک بھی اللہ، بیماریاں دین والا بھی اللہ، سب کچھ دنیا کائنات دا ایک کوئی مالک تے خالق تے رازق ہے، لا الہ الا اللہ۔
اللہ، اللہ دے علاوہ الہ کوئی نہیں ہے۔ اے دعوت میرے نبی دے رہے ہیں، مشرکانوں گل وارا نہیں کھاندی، شرک کرن والیاں، غیراں سامنے جھکن والیاں، اللہ دی قسمیں کوئی بیگانہ نہیں جے، سکا چاچا جنوں لوگ ابو لہب دے نام نہ یاندے نے، این میرے پیغمبر چل دے جا رہے نے، توحید دیاں آوازاں لاندے جا رہے نے، تے اچھی اچھی پچھو کہندا ہے میرا پتیجا مجنون ہو گیا ہے، معاذ اللہ میرا پتیجا دیوانہ ہو گیا ہے۔ اور لوگوں مخالفتاں حق دیاں اپنے جدو کر دینے نا، پھر حوصلے کوئی بہتے ٹوٹ دے نظر آندے نے، جدو اپنے ہی ویری بن جاندے نے، جدو رشتے دار خون دے پیاسے بن جاندے نے۔ واہ محبوب میں تہاڈی استقامت تو قربان جاواں، تہاڈے ایمان تے جذبے تو قربان جاواں۔ چاچا نفی کر دے، میرے پیغمبر ہور اچھی کہندے نے لا الہ الا اللہ، میرے پیغمبر اعلان کر دے جا رہے نے وَلَا يَحْزُنْكَ قَوْلُهُمْ إِنَّ الْعِزَّةَ لِلَّهِ جَمِيعًا۔ سونیو انہاں دیاں گلاں تے کان نہیں جے ترنے، جڑے مشن رب نے دے دیتے نے، لوگوں عزتاں رب عطا کردا ہے۔ قرآن کہندا ہے الذین یتخذون الکافرین اولیاء من دون المؤمنین یبتغون عندهم العزۃ وان العزۃ للہ جمیعا۔ عزت حاصل کیویں ہوئے گی؟ فرمایا لوگ جیڑے نے کافرانو اپنا دلی دوست بنا دینے، مومنانو چھڑ کے، ایمان والیانو چھڑ کے، مواحد بندے نو چھڑ کے، مشرک نو جگری یار بنایا، قبر پرست نو جگری یار بنایا، اللہ دی توحید اعلان کرن والے نو چھڑ گئے، مشرکاں تے بدعتیاں دیاں دعوتاں نے انہاں دے مال دی وجہ تو، انہاں دے عہدے دی وجہ تو، دنیا دے جاہو جلال دی وجہ تو، قرآن کہندا ہے ایبتغون عندهم العزۃ وللہ العزت جمیعا۔ فرمایا کیا انہاں کو عزت پانا چاندے نے، انہاں دی وجہ تو دنیا تے مقام چاندے نے۔ فرمایا انج عزت نہیں ملے گی، وللہ العزت جمیعا۔ فرمایا ساریاں عزتاں نے تے کائنات دے رب دے کولے، عزتاں عطا کرن والا اللہ ہے، کائنات دے رب دے کول عزتاں نے۔ لوگوں کائنات دا رب عزتاں دا مالک ہے۔ میں ابتدا دے قرآن دا مقام پڑھے ہے، میرے پیغمبر علیہ السلام دے سینہ پاک تے اللہ نے قرآن نازل فرمایا ہے۔ اللہ فرماندے نے قُلِ اللہم مالک الملک تُؤْتِی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ فرمایا میرے پیغمبر علیہ السلام فرما دے ہو قُلِ اللہم مالک الملک، اے اللہ تو بادشاہاں دا بادشاہ ہے، تو مالکاں دا مالک ہے، ساریاں بادشاہیاں تیرے کول نے۔ تو تل ملک من تشاء، اللہ جنوں چاہے اقتدار دے دویں، جنوں چاہے کرسیاں دے دویں، جنوں چاہے عہدے دے دویں، جنوں چاہے حکمرانیاں دے دویں۔ تو تل ملک من تشاء وتنزع الملک ممن تشاء، اللہ جے کو چاہے اقتدار لے لویں، جے کو چاہے حکمرانیاں لے لویں، راتی وزیر اعظم تے سویرے جیل دا قیدی بنا دویں۔ تنزع الملک ممن تشاء، اللہ جے کو چاہے تو اقتدار تے حکمرانیاں کھولویں۔ وتعز من تشاء، اللہ تو جنوں چاہے عزتاں عطا کر دویں۔ وتذل من
من تشاء اللہ جنوں چاہے ذلیل و رسوا کر دویں بھی یادی کل خیر اللہ ساری بھلائی تیرے ہاتھ دے اندر ہے ساری خیر تیرے ہاتھ دے اندر ہے ساریاں برکتاں تیرے ہاتھ دے اندر نے ساریاں بھلائیاں تیرے ہاتھ دے اندر نے روزیاں تیرے ہاتھ دے اندر نے دولتاں تیرے ہاتھ دے اندر نے عزتاں تیرے ہاتھ دے اندر نے اولاداں دی نعمت تیرے ہاتھ دے اندر نے بھی یادی کل خیر انکا علی کل شیء قدیر بے شک اللہ تو ہی ہر چیز تے قادر ہے جویں چاہیں جو چاہیں تھوڑا دویں بہتا دویں اللہ مرضیاں تیریاں اللہ قانون تیرے چل دینے اور انداز تے کیفیت وے ایک نانو رب اتنا دے وے تے بس بس کرن زبانوں تے ایک نانو رب کچھ بھی نہ دے وے تے خالی جان جہانوں بادشاہانوں تختوں سٹے تے پل وچ کرے ویرانا عاجزاں تے مسکیناں تائیں تے دے دوے تخت شاہانہ من کان یرید العزت فللہ العزت جمیعا رب عزتاں دیندا ہے صحیح البخاری اللہ دے بڑے جلیل القدر نبی نے حضرت موسیٰ علیہ السلام نا جناب موسیٰ علیہ السلام جلیل القدر نبی نے اور حضرت موسیٰ اللہ دے نبی بھی نے تے رب دے رسول بھی نے انبیاء علیہ السلام چونا جڑے رسول نے اللہ نے انہوں نے زیادہ عظمت عطا کی تھی ہے 1,24,000 کموں پیش اللہ دے نبی نے انہاں دے وچوں 313 یا 315 اللہ دے رسول نے آمینہ دلال علیہ السلام میں اللہ دے نبی بھی نے تے رب دے رسول بھی نے حضرت عیسیٰ علیہ السلام نبی بھی نے تے رسول بھی نے موسیٰ علیہ السلام نبی بھی نے تے رسول بھی نے جناب نوح علیہ السلام نبی بھی نے تے رسول بھی نے پہلے رسول جناب حضرت نوح علیہ السلام بن کے آئے نے پہلے نبی جناب آدم بن کے آئے نے حضرت آدم علیہ السلام دو کافی 100 سال بعد جناب نوح علیہ السلام آئے نے آدم ثانی دوسرا آدم انہاں دا لقب ہے نبی بھی نے تے رسول بھی نے موسیٰ نبی بھی نے تے رسول بھی نے ان قوم نے کہہ دیتا ہے کہندے نے جناب موسیٰ علیہ السلام نا جسم نو کاج کے رکھ دینے جسم نو بڑا ڈام کے رکھ دینے کیونکہ لوگوں اللہ دا ہر نبی بڑیاں ہی غیرتاں والا ہے اللہ دا ہر نبی بڑیاں ہی حیاواں والا ہے اللہ دا ہر نبی بڑے ہی پردے والا ہے قوم نے نہ جناب موسیٰ علیہ السلام دی عزت دے بارے نہ زیبا جملے کہہ دیتے نے کہندے نے گل کوئی نہیں نبی دا جسم داغدار ہے موسیٰ پیغمبر دا جسم پھل بیری والا ہے اس لئے کدی اسی ویکھیا ہی نہیں انہاں دے کدی جناب اسی جسم نو دیکھیا نہیں ہمیشہ کپڑے نہ بڑا کج کے رکھ دینے بڑا ڈامپ کے رکھ دینے صحیح البخاری ہے نبی موسیٰ علیہ السلام نام ایک دن بستی تو بار اللہ اکبر کبیرہ ایک چشمے دے پانی دے موسیٰ نبی غسل کرن لگے نے کپڑے اتار کے اپنے نہ پتھر دے رکھے نے سترے نہ ڈامپیا جناب موسیٰ علیہ السلام غسل پہ کر دینے غسل تو فارغ ہوئے پتھر نے چلنا شروع کر دیتا ہے پتھر چلتا جا رہے ہیں نبی موسیٰ پیچھے پیچھے اپنا آسا پھڑے آئے کہندے جا رہے نے صوبی حجر اے پتھر میرے کپڑے تے دیندہ جا پتھر میرے کپڑے تے دیندہ جا پتھر چلتا چلتا ایک چوک دے وچ آ کے رک گیا موسیٰ علیہ السلام بڑی
بڑیاں عزتاں والے نبی نے، بڑے جلیل القدر نبی نے، صاحب کتاب نبی نے، موسیٰ علیہ السلام نے کپڑے پکڑے نے تے پتھر نو غصے دے نال 3 یا 4 دفعہ ضرب لگائی ہے، حتیٰ کہ دے غصے نال موسیٰ نبی نے اپنا آسا مارے ہے، بڑا مضبوط پتھر ہے، او دے تے ٹوٹن دے نشان پہ گئے نے، قوم دے کچھ لوگ بھی کول آ کے کھڑے نے، مین چوک تے چرائے موسیٰ نبی کھڑے نے، بس 70 ڈانپے ہیں، باقی جسم تے لباس کوئی نہیں، ساری دی ساری قوم حیران رہ گئی ہے، اسی جھوٹ بول دے رہے ہیں، الزام لان دے رہے ہیں، موسیٰ نبی دا جسم تے ایڈا سونا ہے، اسی ایڈا سونا جسم کدی ساڈیاں اکھاں نے نہیں ویکھیا۔ اللہ پاک نے نام موسیٰ نبی نو اس حالت دے اندر قوم دے وچ پہنچا گئے، انہاں دے الزام نو بھی ختم کر دیتا ہے، موسیٰ نبی دی عظمت انہاں دے دلوں دے اندر ہور بٹھا دیتی ہے، اور میرے نبی تے قرآن اتریا، یا ایھا الذین آمنوا لا تکونوا کالذین آذوا موسیٰ فبرأہ اللہ مما قالوا وکان عند اللہ وجیہا۔ فرمایا ایمان والےو اونا لوکاں دی طرح نہ ہو جایا جے جنہ جناب موسیٰ نو تکلیف پہنچائی دی، نبی تے الزام لایا سی، نبی تے بہتان لگایا سی، معاذ اللہ انہاں دا جسم پھل بیری والا ہے، انہاں دا جسم داغدار ہے، انہاں دا جسم خوبصورت نہیں۔ اللہ پاک نے نا موسیٰ علیہ السلام نو اپنی انہاں دی قوم دے کافی لوکاں نے موسیٰ پیغمبر دا جدو وجود پاک دیکھے آئے تے سارے لوگ چپ ہو گئے نے، اللہ نے اپنے موسیٰ دی عظمت عزت دا دفاع کر دیتا ہے، فرمایا وَكَانَ عِندَ اللَّهِ وَجِيًّا۔ اللہ دیا موسیٰ دی عظمت بڑی ہے، موسیٰ علیہ السلام دی شان بڑی ہے، لوگوں پتہ چل دے اللہ اپنے بندیاں دیاں جدو عزتاں دی حفاظت کر دے، اللہ پتھراں نو چلا دیندے، جدو اللہ اپنے بندیاں دیاں عزتاں دا دفاع کر دے، اللہ پتھر نو بھی چلن دی طاقت عطا کر دیندا ہے، کیونکہ لوگوں عزتاں دے حقدار مومن نے، عزتاں دے حقدار رب والے نے۔ قرآن کہندے وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ وَلَكِنَّ الْمُنَافِقِينَ لَا يَعْلَمُونَ۔ فرمایا عزت اللہ لئیے اور عزت اللہ دے رسول دے لئیے صلی اللہ علیہ وسلم، اور عزت مومنہ واسطے وے، لیکن منافق اس بات نو سمجھ دے، منافق بندہ شریر بندے نو کی پتہ ہے قرآن دی عزت کی ہے، مشرک نو، بے ایمان نو، بے نماز نو انہوں کی پتہ ہے نماز دا سکون کی میں مل دے۔ اس ایت کریم دا شان نزول کیے، غزوہ تبوک تو مسلمان واپس آ رہے نے، پانی دی ایک گاٹ انصار دے مہاجرین دے لوگ پانی پلان دو، تھوڑی بحث ہو گئی جانورانو، آوازاں بلند ہویاں، رئیس المنافقین عبداللہ بن ابی جیڑا ہے کہن لگا انہاں مسلمانہ نہ ہور تاون کرو، ہور انہاں نو روٹیاں کھواؤ، ہور انہاں نو رہن دی جگہ دو، آج تواڈے نالی اکھاں پہ کر دینے۔ اگلی گل کہندہ ہے انہاں مہاجرہ تے خرچ نہ کرو، چند دن رہن گے، انہاں نبی دا ساتھ چھڑ جان گے، تے دوجی گل کہندہ ہے اسی مدینے جاواں گے، معاذ اللہ انہاں ذلیلاں نو مدینیوں کر دے آنگے۔ ان مہاجرین چ صرف صحابہ ہی نہیں، مہاجرین چ نبی پاک بھی شامل ہیں صلی اللہ علیہ وسلم۔ زید بن ارکم رضی اللہ تعالیٰ عنہ لڑک بندی عمر جوانی پہ چڑھ دینے، انہاں ایک گل سنیے، اپنے چاچے نو دسیے،
انہاں دے چاچے نے پکڑیا انہاں نو نبی پاک دے کو لے گئے، نبی علیہ السلام نو دسیا، نبی پاک فرماندے نے اچھا انہاں نو پوچھ لینے آ۔ عبداللہ بن ابی نو بلایا گیا، عبداللہ ابن ابی ہوندا ہے، نبی پاک فرماندے نے عبداللہ تو اے گلاں کیتیاں نے؟ عبداللہ کہندا میں نے انج دی گل کوئی نہیں کیتی، اے بچہ زید کہہ رہا ہے، کہندا اللہ دے نبی جی بچے دی گل تے یقین پہ کر دیو، اینو سنن چ غلطی ہوئی ہے، بھلا میں گل کیویں کر سکنا وا؟ منافق بندے دی اے تے چال ہے، جدوں پھڑیا جاندا ہے پھر نال ایمان تے قسماں وی چک جاندا ہے، جھوٹے قرآن وی چک جاندا ہے، مسیح تے وڑ کے وی جھوٹی قسم چک جاندا ہے، اودوں اینو اپنی جان بخشی چاہیے ہے، اے بڑیاں قسماں چکدا ہے، کہندا اللہ دے نبی ساڈے تے یقین کرو، میں گل کیویں کہہ سکنا؟ میرے پیغمبر نے دی گل تے یقین کیتا ہے، بچے نو تو جناب نبی علیہ السلام نے پے دیتا ہے، سفر جاری و ساری ہے، لوگ اپنے گھراں نو پہنچ گئے نے، اے بچے نے گھر دے اندر ہی جائے قرار پکڑ لیا، ایدا چاچا کہندا زید تو باہر کیوں نہیں نہ ہوندا جاندا؟ چھوٹا جہا بچہ ہے، کہندا چاچا بھلا میری بھی کوئی عزت رہ گئی ہے؟ نبی پاک دے سامنے میں جھوٹا تصور ہویا، حالاں میں سچ بولیا، میں جھوٹ نہیں بولیا، میں الزام نہیں لائے، میں اللہ دے نبی دے سامنے غلط بیانیاں نہیں کیتیاں۔ اللہ اکبر کبیرہ، مینوں ایس کتاب دے اتارن والے سچے رب دی قسم ہے، سچ بولن والا پاویں بچہ ہوئے اللہ انہوں رسوا نہیں جے کردا، اللہ انہوں تنہا نہیں جے چھڑدا، اللہ انہوں ذلیل نہیں جے کردا۔ آسمان تو پوری صورت منافقون نازل ہوئی ہے، اللہ پاک نے منافقاں دے سارے طور طریقے بیان کیتے نے، اے بھی ایت آ گئی ہے یقولون لئن رجعنا الی المدینۃ لا یخرجن الاعز منها الاذل وللہ العزۃ ولرسولہ وللمؤمنین ولکن المنافقین لا یعلمون۔ فرمایا سونیو انہاں منافقاں گلاں کیتیاں نے، زید نے تانوں سچ دسیا، اللہ دی قسم میں حدیث پاک دے اندر اج صبح پڑھنا پیا سا، میرے پیغمبر نے زید نو بلایا ہے، نبی پاک نے زید سامنے کھڑا ہے، آپ فرماندے نے صدقہ صدقہ کا یا زیدو، زید خوش ہو جا تو سچ بولیا سی، زید تو سچ بولیا سی، تے اللہ نے تیری سچائی دی گواہی آسمان تو پوری صورت دے نازل کر کے فرمائی ہے۔ وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ، عزت اللہ لئی، عزت اللہ دے رسول دے لئیے، عزت صاحب ایمان لوکاں لئیے۔ منافق بندے نو کی پتہ ہے عزت کی چیز ہے، منافق نو کی پتہ ہے اللہ ایمان والیاں نو کیسیاں عزتاں عطا کر دیندا ہے۔ اللہ اکبر کبیرہ، اللہ اکبر، ایتے ہی گل بس نہیں۔ ایک دن حضرت عمر ابن خطاب نے رضی اللہ تعالیٰ عنہ، امیر المومنین عمر نے، خلیفۃ المسلمین عمر نے، 22.5 لاکھ مربع میل دے حکمران میرے عمر نے رضی اللہ تعالیٰ عنہ ملک شام دے سفر دے جا رہے نے۔ حضرت ابو عبیدہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر ابن خطاب دے نال نے سفر کردیاں پانی والی دریائی گزرگاہ آ گئی ہے، چکڑ بھی ہے تے پانی بھی ہے، اونٹنی دے چل کے بہ کے جانا مناسب نہیں کہ تے جانور گرا نہ دے، پاؤں پھسل نہ جائے۔ حضرت عمر جلدی نہ سواری تو نیچے اترے نے، میرے عمر ابن خطاب نے نا اپنے موزے تے اپنی جُتی اتار کے نا، موزے جڑے حضرت عمر ابن خطاب نے پائے نے انج اپنے کندیاں تے رکھ لے نے، اونٹنی دی مہار پھڑ لئیے، عمر نے چلنا شروع کر دیتا ہے۔ ابو عبیدہ کہندے نے امیر المومنین عمر جی، خلیفۃ المسلمین عمر جی، انیاں شانہ والا حکمران عمر ابن خطاب جا رہے ہیں، کہندے نے امیر المومنین عمر جی اے تسی کی کیتا ہے، موزے کیوں لائے نے؟ جے لانے سن تے مینوں پھڑا دیو، میں غلام، میں تواڈا خادم، تواڈے نال جوان، تواڈی عزت بڑی ہے، تواڈی شان بڑی ہے، مسلماناں دے حکمران جے۔ اللہ دی قسم میرے عمر نے جیڑی گل کہی ہے، فرماندے نے نحنو قوم اعزنا اللہ بالاسلام، اسی او لوگ ہاں جنہاں نو اللہ نے حکمرانی دی وجہ تو، حکومت دی وجہ تو اللہ نے عزت نہیں دیتی، رب نے عزت اسلام دی وجہ تو عطا کیتی ہے۔ عمر نو کون جاندا سی؟
بلکہ ایک روایت میں پڑھے کہتے ہیں اِنَّا كُنَّا أَذَلَّ قَوْمٍ فَأَعَزَّنَا اللَّهُ بِالْإِسْلَامِ اسیدے کچھ نہیں سا اللہ نے سانو اسلام دی وجہ تو عزت شہرت دیتی ہے. تو عمر فرماندے نے نحنو قوم اعزنا اللہ بالاسلام فإن ابتغینا العزت فی غیرہ ازلنا اللہ. عمر کہندے نے اسلام دا طریقہ چھڑ کے جے کسے ہور طریقے عزت چاہواں گے تے اسی ذلیل ہو جاواں گے. آؤ لوگو اج میری دعوت بھی ہے کسے بھی مکتبہ فکر نہ تو آڈا تلکے تسی بچپن تو اہل سنت چلے آ رہے ہو دیوبند چلے آ رہے ہو یا اور کوئی تیجے کرو نہ تو آڈا تلکے میری دعوت ہے لوگو قرآن ترجمے نہ پڑھ لو اللہ دی قسمیں سارے رولے مک جان گے قرآن ترجمے نہ پڑھ لو تیرے سینکڑوں اختلافات ختم ہو جان گے قرآن ترجمے نہ پڑھ لو ہدایت رات چل پو گے قرآن ترجمے نہ پڑھ لو گمراہی دور ہو جائے گی قرآن ترجمے نہ پڑھ لو تو بے نمازی نہیں رہیں گا قرآن ترجمے نہ پڑھ لے تو غیر اللہ نو پوجے گا نہیں قرآن ترجمے نہ پڑھ لے قبراں دے چڑھاوے چادراں تے نیازاں نہیں چڑھائیں گا قرآن ترجمے نہ پڑھ لے نحنو قوم فاعزنا اللہ بالاسلام. اگر چاہنا ہے اللہ عزتاں عطا کر دے عزتاں قبراں کولو نہیں عزتاں اسلام نہ ملن گیاں. ساڑی دعوت ہے ساڑا پیغام ہے کہ واہ واہ باغ محمدی سونا تے جس دا مالی سونا سید اشرف سب جگ نالو تے پاک جمالو سونا آن ملے نی قرآن حدیثی تے نیک نصیب جنان دے مشرک بدتی اس گل سارو پرے پرے رہ جان دے سدھا رستہ سڑک محمدی قرآن بھی موجود ہے نبی دی سنت بھی قیامت تک موجود ہے میرے نبی دی نبوت بھی موجود ہے. اے میں خیران دے لڑ نہ پھڑ دوسریاں دی بیعت نہ کر جو تو قرآن حدیث اسلام تیرے کل موجود ہے. سدھا رستہ سڑک محمدی تے میں کی صفت سناواں آج رل جو قرآن حدیثی تے رحمت ٹھنڈیاں چھاواں. ایک میں دعا کرن لگا پوری مسجد گون جائے آمین کہنی اللہ کامیاب کر دینا جے. یا رب کر منظور دعائیں تو فضلان دا سائیں باغ محمدی اندر رکھیں تے اس دے نال اٹھائیں. زندگی اسلام تے موت اسلام دے اللہ قیامت دے دن ساتھ بھی نبی پاک دا عطا فرما دے. عمر فرمان دے نے عزت اسلام دے نالے عزت رب دی منن نالے. آؤ لوگوں میں گل مک دی مکا دیاں میں ایک ہی عمل تو آڈے سامنے رکھ دینا اگر چاندے ہو عزت مل جائے. نبی پاک نے بڑے عمل بیان کیتے نے لمبی فریستے اللہ اکبر کبیرہ جڑا کسے تو در گزر کر دائے اللہ او دیاں عزتاں بھی بلند کر دائے جڑا کسے نو معاف کر دے اللہ او دی عزت بھی بلند کر دے جڑا دل وچ تقوی رکھ دے اللہ دیاں او دی عزت بڑی ہے. میں حدیث ابتدا تے پڑھی ہے نبی علیہ السلام کو پوچھیا گیا من اکرم الناسی اللہ دے نبی جی اللہ دے عزتاں والا کیڑا ہے قال اتقاہم فرمایا بندہ متقی بندہ پرہیزگار بندہ. آؤ لوگوں میں تو آڈے سامنے ایک ایسا عمل رکھن لگا اللہ دی قسمیں اے مجمع جنہ میرے سامنے بیٹھا ہے مرد و خواتین سمیت بچیاں سمیت بھی میرے بزرگاں سمیت بھی ہر بندہ ہی عمل کر سکتا
سکدا جے، ہر بندہ یہ نیکی کر سکدا جے، عزت پا سکدا جے۔ خیرکم من تعلم القرآن وعلمہ، فرمایا جیڑا قرآن سکھدا ہے، قرآن سکھاندا ہے، یہ سب تو بہتر ہے۔ جیڑا بندہ چاہندا ہے میں اللہ دیاں عزت پا لواں، قرآن نہ تعلق مضبوط بنا لے، قرآن نہ تعلق بنا لے، قرآن نہ تعلق مضبوط بنائے، اللہ بڑیاں عزتاں عطا کر دے۔ یہ دیتے درجنوں احادیث نے، واقعات نے، ایک دو حدیث سنا کے تے گل ختم کرن لگا۔ حضرت انس بیان کردے نے رضی اللہ تعالیٰ عنہ، نبی پاک نے ایک دن ابی بن کعب نو کیا، اے ابی بن کعب جی اللہ دے پیغمبر علیہ السلام جی، فرمایا ان اللہ امرنی ان اقریئک القرآن، بخاری دی روایت، ابی منو اللہ نے حکم دیتا ہے میں نبی تینوں قرآن سناواں۔ ابی کہندے نے اسمانی، اللہ دے رسول اللہ نے میرا نام لے کے کیا؟ نعم، ہاں ابی اللہ نے تیرا نام لے کے کیا ہے۔ ابی بن کعب دیاں آنکھاں چوں آنسو نکل آئے، کتے کعب دا بیٹا ابی ہے، کتے کائنات دا رب نام لے رہا ہے۔ لوگوں عزت ملی ہے تے قرآن دی وجہ تو، شان ملے ہے تے قرآن دی وجہ تو، مقام ملے ہے تے قرآن دی وجہ تو۔ ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین، فرمایا اللہ پاک نام جڑیاں قوماں قرآن نہ تعلق جوڑن گیاں اللہ عزتاں عطا کرے گا، اللہ شان بھی عطا کرے گا۔ جڑے قرآن تو منہ موڑن گے اللہ ذلیل و رسوا بھی کر دے گا۔ تیرے میرے ملک دی تاریخ دے اندر 75 سالہ تاریخ دے اندر یا 77 سالہ تاریخ دے اندر ایک سپاہ سالار آیا ہے جیڑا حافظ قرآن بھی ہے، قرآن بھی جن نے سینے محفوظ کیتا ہے۔ جان دیو نا ایک ہفتہ پہلا ان اللہ یحب الذین یقاتلون فی سبیلہ صفا کانہم بنیان مرصوص، بنیان مرصوص جدو مشن کیتا گیا ہے، جدو اعلان کیتا گیا ہے بھارت دے اندر لکھاں کروڑاں دی تعداد دے اندر گوگل تے بعد ریسرچ کیتی گئی ہے، آخر بنیان مرصوص چیز کی ہے، یہ مطلب کی ہے، لفظ کتھوں لیا گیا ہے؟ اس اللہ دے بندے سپاہ سالار نے اللہ دے قرآن چو لفظ لے آئے، پھر جدوں قرآن چو لفظ لے آئے نماز فجر تو بعد جدوں حملہ کیتا گیا ہے، تاریخ دے اندر پاکستان نے ایسا حملہ نہیں کیتا، پھر حملہ کیتا ہے تے قرآن پڑھ گئے، ایت اپنے جناب اپنے پیج دے اتے بات لگائی گئی، ٹویٹ ایت کی گئی ہے والعادیات ضبحا، منو اونا کوڑیاں دی قسم اللہ کہندہ ہے جڑے صبح دے ویلے دوڑ دینے اللہ دے راہ جہاد کر دینے پیغمبر دے طریقے دے مطابق۔ نماز فجر تو بعد حملہ ہویا ہے، پھر جو اللہ پاک نے فتح دیتی ہے، پھر قرآن دی ایت دسی گئی ناصر من اللہ وفتح قریب وبشر المومنین، اللہ دی قسمیں جدو سپاہ سالار قرآن والا ہوئے گا پورے دنیا دے کفر دے پاکستان دی روب، پاکستان دی حیبت، پاکستان دا جذبہ، پاکستان دا روب اللہ پاک نے عالم کفر دے دلان تے بٹھایا ہے۔ او دا سبب بھی قرآن بنے ہے، او دا سبب بھی سپاہ سالار دے سینے دے اندر قرآن ہے۔ جب تک ایسے سپاہ سالار موجود رہن گے عالم کفر عالم اسلام دے کولو ڈردا رہے گا، کوئی ملک پاکستان دی طرف میلی اکھ کر کے بھی نہیں ویکھے گا، کیونکہ قرآن نے جرت دیتی ہے، قرآن نے غیرت دیتی ہے، قرآن نے جذبے دیتے نے، قرآن نے ہمتاں دیتیاں نے۔ اللہ دی قسم صحیح البخاری دی میں آخری حدیث بیان کرن لگا، اگر کسے بندے پورا جمعہ توجہ نہیں کی دائیں بائیں ویندہ یا سستی ہے، آخری حدیث توجہ نہ سننا۔ اللہ پاک نام قرآن والیاں نو کی میں عزتاں دیندہ ہے، قرآن والیاں نو کی میں شان دیندہ ہے۔ حضرت عمر بن سلمہ صاحب کو رضی اللہ تعالی عنہ، عمر بن سلمہ کہندے نے ساڈا پنڈ مدینے دور تے ساڈی بستی دے نال نہ چشمہ سی، کھو سی، تے راہگیر مسافر جاندے تے ساڈی بستی دے لوگ غریب لوگ سن لیکن دل دے غریب نہیں سن، کچھ نہیں سی ملدا تے کھو چو ٹھنڈا پانی کڈ کے تے کافلیاں نو سی پانی پلایا کر دے سن۔
ایک چھوٹی نیکی نہیں جے. نبی علیہ السلام فرماندے نے میری پوری زندگی خواہش رہی ہے کوئی بندہ میرے کو پانی منگے تے میں بھی انہوں پانی پلا دیا. ایک پانی دے گلاس دی وجہ تو بندہ جہنم جاندہ قیامت دے دن جنت جائے گا. ان ایک پیاسے مومن نو پانی دا ٹھنڈا گلاس پلایا ہوئے گا. اور اے بھی یاد رکھے ہو انہاں نعمتاں دے بارے اللہ نے پوچھنا بھی جے قیامت دے دن. اللہ پاک تسی یہ مت خیال کرو کہ میرے کو کیڑی کوٹھی ہے, میرے کو کیڑی کار ہے, میرے کو کیڑا بنگلہ ہے, میں کہاں شکر کرا, میں تے کچیاں مکانہ چرائنا. نبی علیہ السلام فرماندے نے اللہ نے قیامت دے دن پوچھنا ہے کیا میں تینوں درختاں دے ٹھنڈے سائے نہیں سن دیتے, پین نو ٹھنڈا پانی نہیں سی دیتا, فَأَيْنَ شُكْرُ ذَلِكَ, تے انہاں نعمتاں دا شکر کتھے کر کے آئے. اللہ اکبر کبیرہ. عمر بن سلمہ کہندے نے لوگ آندے نے اسی پانی پلانے آ, فتح مکہ دا انتظار ہے کہ پتہ لگ دے جے مکہ نبی نے فتح کر لیا تے نبی سچائے. 8 ہجری بھی آئی, عرب دے قبائل منتظر, مکہ بھی فتح ہویا ہے, 360 بت بھی کٹ دیتے گئے. اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس یدخلون فی دین اللہ افواجا. اے بھی وقت آ گیا ہے, اللہ دی مدد آ گئی ہے. حدیث بڑی توجہ نہ سنی ہے, میری طرف توجہ رکھیے. نبی علیہ السلام تے وحی آ گئی, اللہ نے مکہ بھی فتح کیتا ہے. لوگ نہ گرو در گرو قبیلیاں دے قبیلے لوگ مسلمان ہونا شروع ہو گئے. ایک قبیلے دے بزرگ بندے انہاں کے اسی بھی اسلامی قبول کرنے آ نکلے مدینے پہنچے نبی علیہ السلام دے کول. انہاں دے والد دے چاچے دے تائے خاندان دے بڑے بڑے لوگ جا کے کلمہ پڑھ کے واپس آئے. جدو واپس آئے نے نبی پاک دی تعلیمات سکھائیاں گئیاں نے, نبی پاک دے میسیج دیتے گئے نے. انہاں نو نبی پاک نے دسیا جدو نماز دا وقت ہو جائے تو آڈے جو ایک بندہ اذان کہے گا, پھر جدو جماعت دا وقت ہو جائے گا وہ بندہ نماز پڑھائے گا جنوں قرآن زیادہ ہوندہ ہے یا تو آڈے چو عمر چو بھی وڈا ہے, علم چو بھی وڈا ہوئے گا. اللہ اکبر کبیرہ. قوم دے لوگ کہندے نے انہاں ساری قوم تے نگاہاں دوڑائیاں نے. انہاں چو کہن لگا ایک بڑا بزرگ کہندہ نماز کون پڑھائے گا, نماز دا وقت ہو گیا ہے, قرآن کنوں بہتا ہوندہ ہے. اللہ دی قسم منوں ایس کتاب دے اتارن والے سچے رب دی قسم ہے جے سینے وچ قرآن ہوئے بندہ چھوٹا بھی ہوئے تے اللہ انہوں وڈیاں کر دیندہ جے, بندہ نیواں بھی ہوئے تے رب اچھیاں کر دیندہ جے. عمر بن سلمہ کہندے نے اپنے ابو نو کہن لگے نے, کہندے نے ابو جی منوں قرآن بہتا ہوندہ ہے, منوں قرآن دیاں بڑیاں صورتاں ہوندیاں نے. قبیلے دے لوگ کہندے نے تو کدی مدینے تے گیا نہیں, کدی نبی پاک نو ملے آتے نہیں, تو قرآن کیویں یاد کیتا ہے. اج گھراں جو قرآن پے نے, اج لوگ کروڑاں دے کر بنان دے نے لیکن ہر کمرے تفسیر نہیں رکھ دے. قرآن کیویں زندگیاں میں چاہے گا. میرے اس مجمع دے اندر اگر میں کسے نو کھڑا کر دواں کہ تسی زندگی قرآن کنی واری ترجمے نہ پڑھے ہیں, شاید کہ او دے کو نہ دے علاوہ جواب کوئی نہ ہوئے. تیری زندگی او دو بدلے گی جدن قرآن ترجمے نہ پڑھیں گا. تیری اولاد فرما بردار اودن ہوئے گی جدن قرآن ترجمے نہ پڑھائیں گا. تیریاں بیٹیاں فرما بردار اودن ہونگیاں جدن قرآن ترجمے نہ پڑھائیں گا. خونی رشتے ایک دوسرے دے حق اودن دین گے جدن قرآن ترجمے نہ پڑھن گے. ماں باپ دی لوگ عزت کرن گے جدن قرآن ترجمے نہ پڑھن گے. سود مک جائے گا جدن قرآن ترجمے نہ پڑھیں گا. نجائز زمینہ مکانہ دکانہ دے قبضے کر کے نہیں پویں گا جدن قرآن ترجمے نہ پڑھیں گا. لوکاں دے الزام نہیں لائیں گا جدن قرآن ترجمے نہ پڑھیں گا. لوکاں دیاں پگڑیاں او چھالن دی کوشش نہیں کریں گا جدن قرآن ترجمے نہ پڑھیں گا. ویکھنا نبی پاک نے کیا ہے, نبی پاک دا پیغام پہنچے ہے. عمر بن سلمہ نو کہندے نے بیٹیا تو کیویں یاد کیتا ہے, کہندا مینوں فلاں صورت بھی ہوندی ہے, مینوں فلاں صورت بھی ہوندی ہے, تو کیویں یاد کیتا ہے. صحابہ کرام دے لشکر گزر دے رہے ایتھے قیام کر دے رہے, او قرآن پڑھ دے سن تے میں سن کے یاد کر لیا ہے. گھر چ قرآن پہ ہے تے بچپن تو 5 صورتاں یاد نے تے اج بھی وہ 5 ہی یاد نے. کیویں سینے چوں بغض نکلے گا جب تک قرآن دا نور سینے چ نہیں جائے گا.
حسد تے ہوئے گا، مخالفت تے کرنگے، شریر تے شر پھیلائے گا۔ فرماندے نے میں سن کے یاد کیتا ہے، فرماندے نے میری قوم نے منو اپنا امام مقرر کر لیا ہے۔ تے عمر کنی ہے؟ کہتے ہیں 6 یا 7 سال۔ کنی عمر ہے؟ 6 یا 7 سال۔ احناف دے نزدیک بندہ وڈا ہوئے، داڑھی ہوئے، شرائط نے، لیکن بخاری کہیں دیئے قرآن صحیح ہونا چاہیے دے، چاہے بچہ ہوئے، لڑک بندی عمر چوئے، قرآن صحیح پڑھتا ہوئے، امام بن جاندہ جی۔ فرماندے نے میرے کو ایک ہی چادر سی، تے چادر ذرا چھوٹی سی، تے میرا جسم نہیں سی صحیح کج دی، میں جدو رکوع تے سجدہ کرنا سا سجدے دی آلچ، میرے جسم تو تھوڑی چادر سرک جاندی سی۔ ایک عورت نے کہ اپنے امام دا لباس تے صحیح کر دے ہو۔ عمر بن سلمہ کہندے نے میری قوم دے لوکاں نے کپڑا خریدے ہے، میری ایک وڈی قمیض بنائی گئی ہے۔ عمر بن سلمہ کہندے نے مینوں کدی اتنی خوشی نہیں ہوئی جنی مینوں اس قمیض نال خوشی ہوئی ہے۔ قمیض ملی ہے، لباس ملے آئے تے قرآن دی وجہ تو ملے آئے، عزت ملی ہے تے قرآن دی وجہ تو ملی ہے، قوم دے امام بنے نے تے قرآن دی وجہ تو بنے نے۔ خیرکم من تعلم القرآن وعلمہ، اور لوگو عزتاں چاندے ہو تے قرآن نہ تعلق جوڑ لو، اولاد نو کامیاب بنانا چاہنا ہے تعلق قرآن نہ جوڑ لے۔ مساجد دیاں تعلیماں بھی فری نے، فیساں بھی کوئی نہیں، کھانے بھی کوئی نہیں، رہائشاں بھی فری نے۔ تینوں اللہ نے 3 بیٹے دیتے نے، ایک قرآن دا حافظ کیوں نہیں بناندا؟ تینوں رب نے 2 دیتے نے، ایک قرآن دا حافظ کیوں نہیں بناندا؟ اللہ دی قسمیں بیٹیاں رب نے دیتیاں نے، ایک بیٹی نو حافظہ کیوں نہیں بناندا؟ میں تے ایسے والدین نو جاننا جنہ دا ایک ہی پتر سی، وہ قرآن دا حافظ بھی بنے ہے تے دین دا عالم بھی بنے ہے۔ ایک ہی بیٹی سی، قرآن دی حافظہ بھی بنی ہے تے دین دی عالمہ بھی بنی ہے۔ آؤ لوگو من کان یرید العزت فللہ العزت جمیعا، اگر عزتاں چاندے ہو، عزتاں دا مالک بھی اللہ، عزتاں عطا کرن والا بھی اللہ ہے۔ 2-3 دفعہ تسی اللہ کہنا ہے، تو اڈی گواہی میں پانا چاہنا وا، آسمان دے ملائکہ لکھ کے لے جانا، ساڑھے عقیدیاں دی اصلاح ہو جائے، کائنات دا رب ساڑھے تیرا دی ہو جائے۔ عزتاں دا مالک کون ہے؟ عزتاں عطا کرن والا کون ہے؟ عزتاں دی حفاظت کرن والا کون ہے؟ قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ اللہ کو دعا کرے اگر اللہ جب تک زندہ رہیے عزت ایمان والی زندگی عطا فرمائے، موت آوے عزت ایمان والی آوے، قبر جائیے تے عزت اللہ عطا کر دوے۔ اللہ قیامت دے دن دے غماں تے مصیبتاں تو بچا گے، اللہ عزت عطا کر کے سونے نبی دا ساتھ نصیب فرما دے۔ وآخر دعوانا الحمدللہ۔